بالله وكفى وسلام على عباده الذين خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن شهد منكم الشهر فليصم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار، ماہ رمضان المبارک برکتاں اور رحمتاں دا سایہ گھن کے اساں گناہگار مسلماناں دے اتے جلوہ افروز ہو چکا ہے۔ اس مہینے دے اندر ہر عاقل بالغ مسلمان مرد و عورت اللہ کریم نے روزے دا رکھنا فرض قرار دیتا ہے۔ اساں تاں اپنی بولی دے اندر سڈینے ہیں روزہ، تے عرب دے لوگ اپنی زبان دے اندر سڈینے ہیں صوم۔ صوم دا معنی ہوندا ہے رکنا۔ عرب والا دی عادت ہے کہ وہ اپنے گھوڑا نو سڈینے فارسون صائمون۔ اے گھوڑا او ہے جڑے گھوڑے نے روزہ رکھا ہوا ہے۔ ہن سوال اے پیدا تھیا بھئی گھوڑا تے رکھے روزہ ایندا کے معنی ہے؟ یہ مسئلہ سنا بھئی ہووے گھوڑا تے رکھے روزہ ایندا کے معنی ہے؟ عرب والا دی یہ عادت ہے کہ اگر کہیں گھوڑے نو انہاں بھجاونا ہوئے دوڑی چ تا کم از کم 2 دیوارا پہلے اس نو بکھا رکھ دین۔ بکھا این واسطے رکھ دین کیونکہ جڑا رجا ہویا گھوڑا ہوئے او گھوڑ دوڑ دے اندر اپنی کارکردگی صحیح نہیں دکھا سکدا۔ خوراک 2 دیاں چ دتی رکھی لیکن تھوڑی تھوڑی۔ مقصد یہ ہوندا ہے کہ 2 دیوارا تھوڑی خوراک کھاون نال
گھوڑے دے اندر چستی پیدا تھی ویسی سستی ساری دور تھی ویسی جڑے گھوڑے دا مقابلہ کراونا ہوئے اس گھوڑے نو بکھا رکھن تو بعد عرب والے سدین فارسون صائمون اے او گھوڑا ہے جنوں اساں بکھا رکھا ہے تاکہ اے میدان دے اندر بازی جیت ونجے میدان وچ بازی ہار نہ سکے اللہ کریم نے بھی سال دے 12 مہینہ وچوں ایک مہینے مسلماناں نو خوراک گھٹ کرن دا حکم دیتا ہے تاکہ اپنے دین دی نیکیاں دی دوڑ دے اندر پچھو تے نہ رہ سکے نمبر گن ونجن اے تہائی میں لفظی معنی جرا احباب دے سامنے عرض کیتا ہے یعنی مالک کائنات دی مرضی یہ ہے کہ انسان رکے سوم دا معنی رکنا کیری شے تو رکے اے ہن کلام مقدس تو پوچھ دے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون آیت نمبر 183 سورہ دانا سورۃ البقرہ دوجا پارا فرمایا اے ایمان والو روزے تواڈے اتے فرض کیتے گئے الصیام رکنا اے تواڈے اتے فرض کیتا گیا ہے رکنا کیڑی شے تو میں وضاحت کرے نا کما کتب علی الذین من قبلکم ایویں تواڈے تے فرض کیتے گئے جیویں تواڈے تو پہلے لوگاں تے فرضاً اللہ کریم روزہ دے فرض کرن دا مقصد کیڑا ہے فرمایا لعلکم تتقون تاکہ تساں رک ونجو بچ ونجو ہر قسم دی اللہ دی نافرمانی تو روزے فرض کرن دا مقصد یہ ہے کہ انسان ہر قسم دی اللہ دی نافرمانی تو بچے بلکہ اگر تساں احباب ہور کرو تو ایک ہور انداز نال گل کراں روزے رکھن دا مقصد ہے کہ بندہ ہر اون شے تو بچے جیری شے دے اندر شک ہے ہر اس شے تو بچنا جیری شے دے اندر شک ہے مثلا اللہ کریم نے قرآن 5 شرطاں بیان فرمائیاں سورۃ دانا سورۃ المائدہ 6واں پارا اللہ کریم فرمائیں کائنات والو وما علمتم من الجوارح مقلبین تعلمونہن مما علمکم اللہ فَقُلُوا مِمَّا أَمْسَكْنَا عَلَيْكُمْ وَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ آیت نمبر 4 سورہ دنا سورۃ المائدہ 6واں پارا حضرت عدی ابن حاتم رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے
آ کے مسئلہ پہ پوچھ دین اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میں شکاری کتا دے ذریعے شکار کرن دا آدیاں شکار واسطے میں کتے رکھے ہوئے لیکن ہے میرا کتا سکھا ہویا سکھے ہوئے کتے دیاں 5 شرطاں شکاری کتے دی پہلی شرط اللہ فرما دے وما علمتم مالک دے نال کتا ویندا پی ہے تے سامنے شکار نظر آئے جرے ویلے کتے نے شکار ڈٹھے آپ نہیں بھجا بلکہ مالک دے پاسے منہ کرے دے اگر مالک اشارہ کیتے کتا بھاج پیے تے بھاج کے ون کے شکار نو پکڑ گھدے لیکن کھادا نہیں ایک دوجی دفعہ واد شکار نظر آئے کتے نے شکار پکڑے لیکن کھادا نہیں تیجی بار کتا چھوڑا گیا کتے نے شکار پکڑے لیکن شکار کھادا نہیں شریعت دا فیصلہ اے کتا سکھا ہوئے جن 3 واری شکار پکڑے لیکن شکار نو کھادا نہیں ایک تے نمبر 2 من الجوارے جرے ویلے شکار نو پکڑے کم از کم سیڑ پکڑن نال سیڑ زخمی تھی ونجے کتے دے پنجا نال زخمی تھی ہے کتے دے ڈندھا دے نال زخمی تھی ہے تے تیجی شرط اللہ فرما دے مقلبین اپنی مرضی نال کتا نہ ونجے بلکہ مالک اپنی مرضی دے نال کتے نو چھوڑے تے نمبر 4 فَقُلُوا مِمَّا أَمْسَكْنَا عَلَيْكُمْ تے چوتھی شرط ہے پنجا دے وچ پکڑ کے بہ ونجے اپنے منہ دے نال پکڑ کے بہ ونجے تے پنجویں شرط فرمایا وَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ کتے نو چھوڑن لگو تے تکبیر پڑھ لیو پہلی شرط کتا سکھایا ہوئے دوجی شرط کتا ون کے زخم کرے تے تیجی شرط آپ کھاوے نہیں پکڑ کے بے ونجے چوتھی شرط اللہ فرما دے تکبیر بھی پڑھنی ہے تے پنجویں شرط اپنی مرضی نال نہیں گیا تسا اپنی مرضی نال چھوڑے تے ون کے کتے نے حملہ کی دے جے کر کو خرگوش جے کر کوئی جانور انہا 5 شرطاں تو بعد کتے دے پنجا دے وچ مر بھی گیا تاوی حلالے یہ 5 شرطاں یاد رکھنی ہیں ہن حضرت علی دا مسئلہ سنا ہے 5 شرطاں والا کتا اللہ دے محبوب میں چھوڑے تے شکار نظر آئے اپنی مرضی نال میں کتے نو چھوڑے تے کتے نے ون کے شکار نو پکڑ گھتا ہے لیکن جیرے ویلے میں شکار دے کول گیا اتھا 2 کتے ہن شکار نو پکڑا نہ لے ایک تا میرا کتا پکڑا نہ لے ایک دوجھے کتے نے شکار نو پکڑا ہوئے ہن اے پتہ نہیں بیا لگدا کہ جیرا خرگوش مر گیا اے میرے کتے دی وجہ تو موئے یا دوجھے کتے دی وجہ تو موئے حالانکہ میں تا شرطاں پوریاں کی دیاں حضرت علی رضی اللہ تعالیٰ نو پوچھ دین اللہ دے محبوب جیرے سیڑ نو 2 کتے پکڑی پہن تے سیڑ مر گیا اے سیڑ حلالے یا حرامے اے میں یقین نال نہ ڈر سکدا کہ میرے کتے دے پکڑن نال موئے یا دوجھے کتے دے پکڑن نال موئے آپ صلی اللہ علیہ وسلم فرمین اے عدی جے کرتے دے کتے دے پکڑن نال موئے تا حلالے جے دوجھے کتے دے پکڑن نال موئے ود حرامے ہن پتہ نہیں بھی لگدا جو کیرے کتے دے پکڑن نال موئے جتا شک پہ ونجے شک علی شہدوں ہی بچنا چاہیے اے مانے تقوی دا فرمایا یا
ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایماندارو، اس واسطے روزے فرض کیتے گئے تاکہ تساں مشکوک چیزوں تو رک ونجو۔ حرام تا حرام رہ گیا، مشکوک چیزوں تو رک ونجو، اس واسطے روزے فرض کیتے گئے تے جیڑا بندہ روزے رکھن تو بعد حرام چیزوں تو نہیں رکا اور روزے رکھن تو بعد مشکوک چیزوں تو نہیں رکا، اس بندے نے روزے دی حقیقت نو ہی نہیں سمجھا۔ اللہ اللہ، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے غلام آئے تے کھاون دی چیز پیش کریں دے۔ حضرت صدیق اے توڑے واسطے میں کھاون دی چیز گھنایا۔ حضرت صدیق اکبر نے کھا دیے چاہ تے جرے ویلے کھا بیٹھے نا، غلام کھن لگا تدری ما ہازا اتدری ما ہازا، کھاون دی شے کھاتا بیٹھے ہو۔ اللہ کریم دے پیارے محبوب دے یارے غار، اے میرے کل نوے پوچھا جو جیری شے میں گھن کے آیا ملی کتھوں آئی؟ اے پتہ کیتا وکھے نہیں، اعتماد آئی۔ غلام کھن لگا تکہن تو فی الجاہلیہ، جویں نجومی کوڑی خبرہ دسینن، میں بھی زمانہ جاہلیت دے اندر ایک بندے دے سامنے کوڑی گل کیتی آئی، ہون تا میں مسلمان تھی گیا، گل تا کوڑی کیتی ہم، پر اللہ کریم دی تقدیر جے لکھا ہویا ہے گل تھیونی ایویں ہے، اللہ دی شان گل تھی گئی۔ اس بندے نے میں نو بلائے، آکھن لگا او جیری گل کی دیا بھی سچی تھی گئی، اے میں تینو تحفہ دے دا بیاں تے میں وہ تحفہ توڑی خدمت پیش چا کی دے تو سا کھا کی دے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمایا جھوٹی خبر دس کے کہانت دس کے تے ود لوگاں نو شے وصول کرنا اے تا حرام شے بن دیئے، میرے پیٹ دے اندر حرام چلا گیا ہے۔ فوراً انگلی مار کے کہہ کر کے ساری شے کر چھوڑیے، میں صدیق دا دل گوارا نہیں کریں دا کہ میرے پیٹ دے اندر ایک حرام دا لقمہ چلا ونجے۔ سارے حالات کے بڑھ گئے نا، جرے ویلے روزہ دا مسئلہ مکن لگا نال اللہ کریم چا فرمایا ہے، روزہ دا مسئلہ مکاون تو بعد نال اللہ کریم نے فرمایا ہے، آیت نمبر 188 وچ فرمایا والا تاکلوا اموالکم بینکم بالباطل وتدلوا بها الى الحکام لتاکلوا فریقا من اموال الناس بالاسم وانتم تعلمون۔ روزے دا مسئلہ بیان کرن تو بعد فرمایا ہے حرام طریقے تے مال نہیں کھاونا، دعا دا کے تالوں کے اللہ نے راہ سمجھایا ہے۔ سال دے 11 مہینے وچ حرام کھاونا من ہے تے رمضان شریف دے مہینے دے اندر روزے دی حالت دے اندر حرام حلال کھاونا من ہے۔ بندہ سویرے تو لے کے شام تک روزے دی حالت وچ کمرہ بندے دیکھنا لا کوئی نہیں، فروٹ موجود ہے، کھاون پیون دیا شیاں نال فریج بھرا ہویا ہے، لیکن کوئی مسلمان روزے دار ہاتھ لاون واسطے تیار نہیں۔ اے دل دے اندر تصور ہے ساری دنیا نہ دیکھ دی پئی ہوئے، اللہ کریم تا دیکھ دا پی ہے، جیویں روزے دی حالت وچ حلال کھاون تو بندہ رک دا پی ہے۔ اللہ فرما دے تیری تربیت کرنی ہے بندہ کہ باقی 11 مہینے دے اندر جے کر کوئی شے کھاون لگے اے تصور دے یقین رکھ میرے پیٹ جو ونجن والی چیز حرام دی تا نہیں حلال دی بھی ہے یا نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک بندہ لمبے حد کر کر دعا منگ دے، یا رب یا
رب یا رب، اے میرا اللہ، اے میرا اللہ، اے میرا اللہ معافی دے، رحم فرما۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے مشربہ حرام، بندے دا کھاونا حرام دے، ماکلہ حرام، بندے دا پیونا حرام دے، کھاونا پیونا حرام دا، ملبسو حرام، اتے جرا لباس پایا ہوئے او بھی حرام دے، کھاون تے پیون تے لباس حرام دا۔ انا یستجاب لہو، ایسے بندے دی دعا کیویں قبول ہوئے؟ لوگ بڑے پریشان ہیں، استاد جی گھر ہی بڑی پریشانی ہے، بڑے اوکھے ہیں، بڑے دکھی ہیں، پریشانیاں تو نجات ملتی نہیں بھائی، کیویں نجات ملے؟ سورہ دانا سورۃ نوح 29واں پارا، کیویں گناہاں تو پریشانیاں تو نجات ملے، بندے دے گھر وچ کیویں سکون آوے، گھر وچ کیویں امن آوے۔ سنے سورۃ نوح دا حوالہ، اے میرے سامنے 29 پارا، رب العالمین نے منظر بیان فرمایا ہے۔ آیت نمبر 10، پہلے ایک اور گل، حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ انہ دے سامنے بندہ ہے، عرض کریں دے اے اللہ دے نیک بندے، میں توڑے کل وظیفہ پوچھنا آیا، سارے علاقے دے اندر بارشاں بند ہو گئیں، بڑی کہتے روڑا پہ گئی ہے۔ حضرت حسن فرمایا اپنے علاقے والا نو ون کے آنکھ اللہ کریم تو گناہاں دی معافی منگن، بندہ چلا گیا ہے۔ تھوڑی دیر تو بعد دوجھا بندہ ہے، آکھن لگا حضرت حسن سارے کاروبار نقصان اٹھا بیٹھا، پائی پائی دا محتاج بن گیا، مال دے اندر برکتاں نہیں رہیاں۔ حضرت حسن فرمایا وانج کے اللہ تو گناہاں دی معافی مانگ۔ تھوڑی دیر گزری تے تریجا بندہ ہے، حضرت حسن میری اولاد کوئی نہیں، کوئی وظیفہ دسو اللہ اولاد دیوے، بڑی محرومی ہے، بے رونقی ہے گھر وچ۔ فرمایا اللہ تو گناہاں دی معافی مانگ۔ تھوڑی دیر بعد چوتھا بندہ ہے، آکھن لگا حضرت حسن میرا سارا باغ دا میوہ تباہ و برباد تھی گیا ہے، کیڑا لگ گیا ہے، کھاون دے قابل نہیں رہا، وظیفہ دسو اللہ کریم مہربانی چا کرے۔ حضرت حسن فرمایا گناہاں دی معافی مانگ۔ چار بندے جڑے ویلے چلے گئے، شاگرد حیران ہو کے پوچھتے نا حضرت گل سمجھ نہیں آئی، مریض وکھرے وکھرے، مرد وکھرا وکھرا تے نسخہ ہکو کیوں؟ سارا نو فرمایا نے گناہاں دی معافی۔ حضرت حسن رحمت اللہ تعالیٰ نے فرمایا حضرت حسن بصری تسا حضرت نوح علیہ السلام دا اعلان نہیں سنا؟ سورہ دانا سورۃ نوح 29واں پارا تے میرے سامنے آیت نمبر 10 کھلی ہوئی ہے۔ استغفروا ربکم انہو کان غفارا۔ حضرت نوح علیہ السلام قوم نو فرمایا اللہ تو اپنے گناہاں دی معافی منگو۔ کیوں اللہ تو گناہاں دی معافی منگو؟ انہو کان غفارا، اللہ کریم غفارے، سارے گناہاں نو معاف کرن والے۔ خطیب نو تا خطیب سدینن، اس وچ خطابات والی صفات، مقرر نو تا مقرر سدینن، تقریر والی صفات، حسین نو تا حسین سدینن، حسن والی صفات۔ جی اللہ کریم گناہ گارا دے گناہ معاف کرنے والا نہ ہوندا تا اللہ نو غفار کون آکھیا؟ انہو کان غفارا، اللہ کریم گناہ معاف کرن والے۔ تے حضرت نوح علیہ السلام فرمایا میری قوم جے گناہاں دی معافی منگی یرسل السماء علیکم مدرارا، اللہ کریم رحمتاں دی بارشاں دے منہ کھول دے سی۔ گناہاں دی معافی منگن نال رحمتاں دی بارشاں نازل ہو سن۔ نمبر 2 وَيُنْذِرُ
یمددکم باموال اللہ تواڈے مال وچ برکت پا دے سی استغفار کرن نال ساڈا استغفار کے رہے ہائے کاش میری طبیعت ساتھ دے اللہ اللہ تے تبع ساڈا اس استغفر اللہ اے استغفار نہیں استغفار اے ہی بندہ جے کر بسترے تے لیٹ کے رات کو سمدے ویلے ہکا تسبیح پڑھیا تے اس انداز نال پڑھیا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ آرام نال تے دل وچ اے دھیان ہویا میں گناہاں دی معافی پیا منگنا میں خدا دی قسم کر کے بیٹھا تھا رمضان المبارک دا مہینہ اللہ دے گھر وچ باوضو قرآن میرے ہاتھ وچ بندہ جے کر 3-4 دیوارا اس تسبیح دا معمول چا بناوے انشاءاللہ انسان کول بہت سارے گناہ رہ ویسے لیکن استغفار دا طریقہ صحیح ہوئے سادے والا استغفار نہیں بے ہاتھ تسبیح بھی کھڑک دی پئی تے گلاں ہی نال شروع ہوئی نا یمددکم باموال حضرت نوح علیہ السلام فرمایا گناہاں دی معافی منگو اللہ تواڈے مال وچ برکت پا دے سی تے نمبر 3 و بنینا اللہ کریم اولاد تے پتر بھی تانوں دے سی اللہ تو گناہاں دی معافی منگو جڑے بندے دی اولاد کوئی نہ ہوئے یا اولاد ہے لیکن نرینہ اولاد نہیں کثرت نال استغفار پڑھنا بندے دا کام ہے تے انسان دے گھر وچ اولاد والیاں رونقاں پیدا کرنا اللہ دا کام ہے اللہ اللہ فرمایا وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا حضرت نوح علیہ السلام فرمایا میری قوم گناہاں دی معافی منگو اللہ باغ بھی تواڈے تیار کر دے سی تے باغاں دے درمیان نہراں بھی اللہ چلا دے سی حضرت حسن بصری فرمایا جیڑی گل حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو فرمائی گئی وہ گل میں آمن والے مریضاں نو دسی ہے گناہاں دی معافی منگنا بندے دا کام ہے تے رحمتاں دے برکتاں نال نوازنا اللہ دا کام ہے حدیث پاک وچ آیا ہے رمضان شریف دی راتاں وچ اللہ کریم دی رحمت پہلے آسمان تے آویں دیے 3 سوال ہوندے اللہ دی طرفوں پہلا سوال ہوندا ہے رب العالمین فرمیندن حال من سائلین ہے کوئی رمضان دی راتاں وچ سوال کرن والا جو دا سوال سن کے پورا کرا ایک حال من سائلن ہے کوئی منگانا لا میں اللہ کریم دیا جھولیاں چا بھرا آپ صلی اللہ علیہ وسلم فرمیدن نمبر 2 اللہ کریم دی طرف آواز دیئے رمضان شریف دی راتاں وچ حال من مستغفرن ہے کوئی گناہاں دی معافی منگانا لا رمضان دیا راتاں وچ میں اللہ کریم دے گناہ معاف چا کراں تے نمبر 3 اللہ دی طرف آواز دیئے رحمت آواز نے دی کھلو دیئے ہے کوئی میں اللہ دیا رحمتہ منگن والا جو رحمتہ نال میں پروردگار جھولی بھرنے وہاں ان کو شکوا ہے ہمارا مدعا ملتا نہیں دینے والے کو گلا ہے کہ گدا ملتا نہیں بے نیازی دیکھ کر بندے کی کہتا ہے کریم دینے والا دے کسے دستے دعا ملتا نہیں اے بردہ کیوں نہیں آدیا بیاں اللہ واسطے ناراض نہ ہوئے چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کرتا ہے کار تریا کی مہینہ رمضان دو ہے برکتہ ہوئے ہی نا رحمتہ ہوئے ہی نا اسا کیوں محروم ہو گئے اسا روزے دا حق کی ادا نہیں کیتا آپ صلی اللہ علیہ وسلم دے کول بندے بھاج کے آ گئے اللہ دے محبوب دو بیبیاں انہاں دے پیٹ وچ بڑی تکلیف ہے ہن روزے دار بیبیاں روزہ برداشت نہیں پیا تھیندا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا روزے دار بیبیاں دے سامنے گئیاں اللہ دے محبوب جڑا پیالہ سامنے رکھا سے وچوں بندے دا خون آیا ہے بندے دے گوشت دی بوٹیاں نال پیالہ بھری گیا ہے ہن روزے دار بیبیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا انہاں بیبیاں تو پوچھو تساں روزے دی حالت وچ کہندا گلا تا نہیں کیتا
پوچھا گیا ہے یا رسول اللہ واقعی سارے کو گلا تھی گیا آئی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ روزے دار بندے گلا کیتا ہے، اللہ عملی نمونہ جڑی کھائے میری امت نو تے قرآن پاک دے الفاظ ہن 26واں پارہ تے سورۃ نا سورۃ الحجرات فرمایا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتم. سورۃ نا سورۃ الحجرات میرے سامنے 26 بارہ آیت نمبر 12 کہ بندے دا گلا کرنا ایویں ہے جیویں اپنے موئے ہوئے بھرا دیاں گوشت دیاں بوٹیاں تے کپ کپ کے کھاونا. فرمایا فکرے تم جیویں تساں موئے بھرا دے گوشت دے ٹکڑے کھاونا پسند نہیں کرے دے ود گلے دے اندر کیوں مصروف تے مشغول ہوئے بیٹھے ہو. صحابہ کرام مرد کریں نا اللہ دے محبوب گلا سا کریں تے جے کر غلطی واقعی بندے جو ہووے بندہ بیان کرے واتا مجرم نہ بن سی. غلطی جو ہے پئی تے کن پیچھو بیان کرو. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں جے کر کے بندے وچ غلطی تے کمی بیشی ہے کن پیچھو بیان کرنا ایو تا گلا بندا ہے تے جے کر غلطی بندے دے اندر نہیں وات بیان کرے سو تا گلے تو ہی وڈا گناہ بہتان ہے. اساں تا جینداں دے گلے کرے نے نبی علیہ السلام مویاں دے گلے کرن تو ہی منع کیتا ہے. فرمایا لا تسب الاموات مویا دے بارے نکتہ چینی نہ کیتی کرو انہاں جتھا پہنچنا ہی پہنچ گئے. آپ صلی اللہ علیہ وسلم دی اے گلاں کڑویاں تا بیٹھا کرے نا تاکہ اللہ کرے اے حقائق سارے دلاں دے اندر آ ونجن تے سارے روزے اثر والے بن ونجن. آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس سے بندہ آئے عرض کریں دے حضرت مائد اسلمی اللہ دے محبوب میں نو پاک کرو. کیویں پاک کرو؟ میں شادی شدہ گناہ کر بیٹھا میں نو پتھرا نال نشانہ بنواؤ. آپ نے منہ دوجے پاسے چا پھیرا ہے روح مبارک دوجے پاسے کیتا ہے بندہ دوجے پاسے آ گیا ہے. اللہ دے حبیب مینوں پاک کرو. آپ نے تریجے پاسے رخ کیتا ہے تریجے پاسو آیا یہ گل آپ نے رخ انور چوتھے پاسے کیتا ہے اس پاسے آ کے بھی یہ گل. ہن چونکہ برائی دے کام وچ 4 گواہاں دا ہونا ضروری ہوندا ہے اس وی 4 دفعہ اقرار کیتا ہے 4 گواہاں دے برابر اقرار بن گیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے تا ہوش حواس نال جی بالکل ہوش حواس نال میں چاہنا دنیا دی تکلیف برداشت کر گنا اللہ کرے آخرت دے عذاب تو بچ ونجا. انسان جو ہویا غلطی ہو گئی ہے آپ نے فرمایا ٹویا کھٹو صحابہ نے ٹویا کھٹا ہے ترگل دونی پور کے آپ نے فرمایا پتھرہ دا نشانہ بڑھاؤ نشانہ بڑھا بندے نو ختم کر دیتا گیا ہے. پر آپ نے قبر تیار کروئیے قربان ونجاؤ جوان تو جہدے جنازے دا امام آمنہ دا لال بنا. صحابہ پیچھو بخشی دی دعا کرنا لے آمنہ دلال بھی بخشی دی دعا منگانا لے. اللہ اللہ دنیا تے لوگ فوت ہوندے نا کہندا جنازہ محلے دا امام صاحب پڑھدا ہے کہندا جنازہ شہر دا خطیب پڑھدا ہے کہندا جنازہ اللہ دا کوئی ولی پڑھدا ہے. قربان ونجا میں اسلمی جہدا جنازہ آمنہ دلال نے آپ چا پڑھایا ہے ول اپنے دستے مبارک نال قبر دے وچ لہایا ہے. واپس لگے ایک بندے دی زبان میں جو جملہ نکل گیا ہے اکھے غلطی کیتی حسنا کیویں سزا ملیے. آپ نے گل سن گئی دی چل دین تھوڑی دور آپ صلی اللہ علیہ وسلم ہے تے گندگی دے ہوتے ایک بکری مردار ہوئی پئی گندی بدبو نکل دی پئی. آپ نے رک کے فرمایا او جیرے بندے نے حضرت مائز دے بارے گل کی دی بندے نو سامنے سڈو. آ گیا ہے
آپ نے فرمایا تے گل کیتی ہوئی اے مردار بکری پئی ہوئی ہے، بکری دے گوشت دے ٹکڑے کٹ کٹ کے میرے سامنے کھا۔ بندہ حیران تھی گیا ہے، اللہ دے محبوب مردار بکری بدبودار بکری ٹکڑے کپ کپ کے کھاواں میرا تا دل گوارا نہیں کرے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت ماعز دے بارے جڑی تے گل کیتی ہے اے مردار بکری دے کھاواں نالوں وی زیادہ گناہ ہے۔ تے میں آمنہ دلال تو سونا رب کعبہ دی قسم حضرت ماعز ایسی سچی تے سچی توبہ کر گیا ہے۔ حدیث پاک وچ آیا ہے آپ نے فرمایا اگر حضرت ماعز دی توبہ نو سارے مدینے والا تے ونڈا ویندا سارے مدینے والا نو ہی اللہ بخش چھوڑیا۔ روزہ تو آیا اس واسطے کہ بندہ رکے ہر قسم دی اللہ دی نافرمانی تو لعلکم تتقون، اللہ دی نافرمانی تو روکن واسطے، مشکوک چیزاں دے کھاون تو روکن واسطے، مشکوک چیزاں دے پاون تو روکن واسطے، حرام چیز استعمال کرن تو روکن واسطے آیا روزہ۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اسا لوگاں سمجھے خالی پیٹ دا روزہ ہے، خالی پیٹ دا روزہ نہیں پورے وجود دا روزہ ہے کہ مطلب آنکھ دا بھی روزہ ہے، اپنی آنکھ نال کہیں غیر محرم عورت دے تے نظر نہیں پاونی، تے جے کر اتفاقاً نظر پہ بھی گئی پہلی نظر آپ صلی اللہ علیہ وسلم فرمایا معافی، تے حضرت علی نو آپ نے فرمایا جے کر جان بوجھ کے دوجھی وار ڈٹھا سیسا پگھلا کے جہنم دے اندر انسان دی اکھیاں نو داغاویں سی، تے روزے رکھن دا مقصد ہے غیر محرم تے نظر پہ گئی ہے بندے فٹو فٹ جا ہٹائیے، اے دل جو سوچے اور کوئی نہ دیکھدا بھی ہوئے اللہ کریم تا دیکھدا بھی ہے۔ لعلکم تتقون۔ ہاں اللہ تے تبا اے ورنہ دل تا بڑا ہائی ایک دو چلو حدیثاں سن گنو، اللہ کریم اے الفاظ ہی قبول کر کے بخشش دا ذریعہ چا بناوے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الصوم لی وانا اجزی بہی، آپ نے رب العالمین دی طرف الفاظ نقل کینے، آپ فرمین اللہ نے میں نو فرمایا ہے میرے محبوب اپنی امت نو چا دسو الصوم لی وانا اجزی بہی وفی روایت الصوم لی وانا اجزا بہی، روزہ صرف میں اللہ واسطے ہے۔ اب آپ مانے تے وقت غور کرے روزہ صرف میں اللہ واسطے ہے، جیری نماز پڑھنے او اللہ واسطے نہیں، جیرا حج کرنے او اللہ واسطے نہیں، تے جیری زکات لینے او اللہ واسطے نہیں، صدقہ خیرات کرنے او اللہ واسطے نہیں، وہ بھی تو اللہ واسطے۔ روزے دے بارے کیوں فرمایا گئے الصوم لی، روزہ میں اللہ کریم واسطے ہے، کیا مطلب باقی ہر عبادت دے اندر دوجھا نو پتہ لگ سکتا ہے لیکن روزے والی عبادت دا اللہ تو سوا کینوں پتہ لگدا نہیں۔ بندے جو روزہ نہیں رکھا ہویا تے اندر ون کے کوئی کھا پی آوے لوگاں نو کہ پتہ روزے دار ہے کہ نہیں، تے جیرا بندہ روزے دار ہے اللہ تو علاوہ پتہ ہی کینوں نہیں لگدا کہ روزہ رکھا ہویا کہ نہیں رکھا ہویا۔ تے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ میں نو فرمائے انا اجزا بہی، روزے دا بدلہ میں اللہ آپاں ایک کے مطلب قیامت دا میدان نمازی بھی کھلوتن صفا بن کے، حاجی صاحبان بھی زکاتاں دیون والے صدقہ خیراتاں کرن والے، اللہ فرشتہ نو فرماونے اے ثواب گھن گھن کے ونڈیو میں رب العالمین دی طرفوں، تے جڑے ویلے روزے داراں نو اجر دیون دا ٹائم آونے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن اللہ فرمیندن انا اجزا بہی، میں روزے دا ثواب دے
دے ویلے فرشتہ نو مداخلت نہیں کرن دیونی تے اعلان کر کے آکھنا اور روزے دا بدلہ میں اللہ آپ اللہ ایدہ کے مانے اکھے جینو اللہ مل گیا انہوں سب کچھ مل گیا. اگی احباب نو سنے نہ انہاں تے وقت یاد کرو. گھوڑا دوڑا کے میں دا بھی محمود غزنوی نال ایاز غلامی نالے تے باقی فوجی تے لشکری بھی نال تھیلی دے وچ ہاتھ باگے محمود نے ہیرے کڈھے تے سٹ چھوڑے نے چھٹا مارے اعلان جاگی دس اے میرے فوجیوں جے دے ہاتھ وچ جیڑا ہیرا آ گیا اسے دا ہو گیا ہے. سارے فوجی تے لشکری جڑے نال آندے بین دستے وچ سارے چنن لگین. محمود نے گھوڑا جا بھجایا تے نال گھوڑے دے بھجن دے اور گھوڑے دے بھجن دی آواز وی آندی پئی آئی. محمود حیران ہو کے ڈٹھا ہے نال گھوڑا کون بھجائیاں دے دیکھ دے تا کالے رنگ دا ایاز غلام نال گھوڑا بھجائیاں دے. محمود آکھن لگا تینو ہیرے نہیں چاہیے ایاز تو بھی تا چنیا باقی لوگ جو چن دے بیان تو بھی موتی چنیا باقی جو چن دے بیان. ایاز آکھن لگا مینو موتی نہیں چاہیے مینو موتی والا چاہیے. جینو موتی والا مل گیا سمجھو انہوں سب کچھ مل گیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے او کائنات والو جنت دے اللہ نے جڑے دروازے بنے رب العالمین نے فرشتہ نو حکم دیتا ہے او بنو اللہ الباب جنت ایک دوسرا دروازہ تیار کرو. اللہ کریم جنت دے دروازے دا نا کیڑا رکھنا ہے اکھے نا رکھنا ہے باب الریان. باب الریان دا مانا روزے داراں دا دروازہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے روزے داراں نو اس جنت دے روزے والے دروازے وچوں داخل کر کے تے وقت دروازے نو بند کر دیتا ویسی اللہ دی طرح اعلان ہو سی اے جنت دا دروازہ بنایا سے صرف روزے داراں دے گزرن واسطے. او سارے گزر گئے ہن بند کر چھوڑو تے جڑا ایک واری جنت چلا گیا ہے اس باہر کدی بھی جنت جو نہیں آونا. جنت الخلد دے اندر اے حدیث پاک وی نال سنی ونجے آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نے فرمایا او میرے منبر دے قریب آ ونجو. سارے صحابہ منبر دے قریب ہو گئے. آپ نے پہلی سیڑھی دے قدم رکھا فرمایا آمین. دوجی سیڑھی تے قدم رکھے آمین. تیجی سیڑھی تے قدم رکھے آمین. صحابہ حیران ہو کے پوچھ دے اللہ دے محبوب ترے دفعہ آمین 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 فرمایا وے گل سانو سمجھ نہیں آئی. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا میں پہلی سیڑھی تے قدم رکھے تے سارے نورانیہ دا سردار جبرائیل بد دعا کرن لگے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میں جبرائیل دی بد دعا ہے کہ جنہیں بندے دی زندگی وچ رمضان دا مہینہ آئے من ادرک رمضان فلم یغفر لہو رمضان دا مہینہ آئے تے بندے نے معافی منگ کے اللہ تو گناہ معاف نہیں کرے ہلاکوں میں وہ بندہ تے میں آمنہ دلال اگو آکھے آمین. بھلا بد دعا کی میں قبول نہ تھی سی. سارے فرشتاں دا سردار بد دعا کرنا لا تے ساری کائنات دا امام آمین کھانا لا. دوجی سیڑھی تے قدم رکھے جبرائیل بد دعا کیتی ہے جڑے بندے دی زندگی وچ ضعیف والدین ہن پے والد یا والدہ انہاں دی خدمت کر کے جنت حاصل نہیں کیتی ایسا بندہ ہی ہلاک ہوئے. میں آمنہ دلا لگوا کہ آمین. تے نمبر 3 جرے ویلے میں تریجی سیڑھی تے قدم رکھا ہے جبریل بد دعا کی دیئے من ذکرتا اندہو فلم یصلی علیک. جرے بندے دے سامنے تھوڑا اسم گرامی آئے تے بندے درود نہیں پڑھا ایسا بندہ ہی ہلاک ہوئے. تے میں آمنہ دلال آکھے آمین. آپ دا نام نامی سامنے آئے تے بندے درود شریف نہیں پڑھا
صلی اللہ علیہ وسلم، رونا کے بز میں دودائے عالم صلی اللہ علیہ وسلم، رونا کے بز میں دودائے عالم صلی اللہ علیہ وسلم، کھا جائے گی ہاں سرور عالم صلی اللہ علیہ وسلم، وقتوں پہ دے گا تشنا لبوں کو تسیاں نو دیونا ہے، وقتوں پہ دے گا تشنا لبوں کو، ساغر کوثر بھی وہی ساکی اسی نے کوثر دا جام پلاونا ہے، وقتوں پہ دے گا تشنا لبوں کو، ساغر کوثر بھی وہی ساکی جس نے پلایا ہے انہیں زمزم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ اور حدیث پاک آپ نے فرمایا میرے ساتھیوں، رمضان شریف وچ ایک فرض بندہ ادا کرے 70 فرضاں دا ثواب تے نفل دا ثواب فرضاں دے برابر، تے جڑا بندہ کہیں روزے دار دا روزہ افطار چا کراوے جتنا ثواب اللہ روزے دار نو دیونا ہے روزہ افطار کراون والے دا بھی یہ ثواب ہے۔ دی طاقت نہیں روزے دار دے روزہ افطار کراون دی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے ساتھی غریباں نو تسلی دے دے فرمایا روزے دار نو پانی دا گھٹ پیش چا کرو، اسے پانی دے گھٹ نال روزہ افطار چا کر، لسی دا گھٹ پیش چا کرو، ایک کھجور دا دانہ پیش چا کرو، اللہ راضی ہو اسے ہکے پنڈ دے دانے نال روزہ افطار چا کر، پانی دے گھٹ نال لسی دے گھٹ نال کھجور دے دانے نال جڑے بندے کہ روزے دار دا روزہ افطار چا کرایا ہے جی میں ثواب اللہ اسو نے سی افطار کراؤن والے دی اللہ انہیں اور نیکیاں لکھ چھوڑے سی۔ دین اچ اللہ کتنی آسانیاں رکھیاں نا، اساں دین نو اپنے واسطے آپ اوکھا بنا بیٹھے ہیں۔ گل اتھوں شروع کیتی آئی کہ صوم دا معنی ہی ہوندا ہے رکنا، بندہ ہر قسم دی اللہ دی نافرمانی تو مشکوک چیزاں تو حرام مال تو رک ونجے، خواہشات نفسانی تو رک ونجے روزے دی حالت دے اندر۔ روزہ اسی تربیت دیون واسطے مالک کائنات نے سال دے 12 مہینہ وچوں ایک مہینے دے اندر فرض کیتا ہے۔ میری طبیعت ناساز ہے، چند مسئلے اللہ دی رضا واسطے عرض کر چھوڑن، اللہ الفاظ قبول چا کرے وما علینا الا البلاغ۔ سنتا نبی آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت طریقے دی قدر ہوندی، مکمل دین دے اندر تبدیلیاں نہ کرے دین نامکمل یا مکمل اللہ بولے دیو دین مکمل۔ کلام مقدس اے انداز قدر زر زرگر بداند قدر جوہر جوہری، قدر زر زرگر بداند قدر جوہر جوہری، قدر گل بلبل شناسد قدر گوہر گوہری، گل دی قدر بلبل تو پوچھ جوہر نو جانے جوہری۔ نبی سونے دی قدر دل چوے تے بندہ بتاں کرے ایک ہی ہو سکتا ہے۔ حضرت حذیفہ ابن یمان رضی اللہ تعالیٰ عنہ دسترخوان وچھا بھی ہے، روم دے وڈے وڈے عیسائی سردار بیٹھے ہوئے تے روٹی بیٹھے کھاندے، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ روٹی کھاندے کھاندے ایک لقمہ تلے ڈھے پی ہے، صاف کر کے چاہ کے کھاون دا ارادہ کیتا نے، نال پچھو غلام کھڑوتا آئی اشارہ کیتا، فرماون لگے کہ گل ہے کیا کہتے ہیں وہ کن جو لے آکے حضرت اجرا نوالا ڈھے پیے تلے چاہ کے صاف کر کے تساں کھاون لگے ہو چھوڑ دے ہو، کیوں بھائی کیوں چھوڑا؟ کہ جی عزت دا مسئلہ ہے، سامنے عیسائی سردار بیٹھے ہوئے نا، ایک محسوس کرے سن کہ مسلمانہ کو روٹی نہیں لبدی تا ڈٹھے ہوئے نوالے بھی چاہ کے کھا گھنن، باقی روٹی جو پہیے نوالا تروڑ گھنو، ڈٹھا ہوئے نوالا چاہ کے صاف کر کے کھاون دی کیری لوڑے۔ ایسا قیمتی جواب دیتے حضرت حذیفہ، آج توڑی تاریخ دے صفحے کرتاس تے رقم ہے، فرماون لگے آترو کو سن سنت حبیبی لہؤلاء الحمقاء، اے میرے غلام تو آدھے عزت دا مسئلہ ہے، روم والے عیسائی سردار کے آسن تینو عزت دی لگی ہوئی ہے تے میں حذیفہ نو نبی سونے دی سنت دی لگی ہوئی ہے۔ اے جڑے بے وقوف بیٹھے انہاں بے وقوف
عیسائی سرداراں کو راضی کرن واسطے اپنے محبوب نبی دی سنت کیویں چھوڑ دیواں؟ اللہ اللہ قدر ہے نا، قدر زر زر گر بیداند، قدر جوہر جوہری، قدر گل بلبل شناسد، قدر گوہر گوہری۔ اللہ اللہ اندازہ لگاؤ نا، قدر کیوں نہ کرے نا؟ نبی سونا ہے جو قدر دے لائق، ہر کا جاگ دے بیٹھے ہے جو اللہ دا محبوب قدر دے لائق۔ بخاری شریف دی گل ذہن وچ چاہیے، او ذرا دھیان نال سنا ہے۔ اللہ دے محبوب ہن جو قدر دے لائق، آپ دا اشارہ بھی قدر والا، آپ دا حکم بھی قدر والا، منع کرنا اے بھی قدر والا، آپ دا ٹرنا بھی قابل قدر، پاونا بھی قابل قدر، دیکھنا بھی قابل۔ بڑے دلائل ان جی کلام مقدس ہی ایک حدیث پاک ذہنی چاہیے وہ سنا ہے، امام الانبیاء دا لعا مبارک بھی قدر والا۔ سچی سچی اللہ دی قسم سچے، صحابہ کرام خندق بھی کھٹے دے پین، خوش نصیب جڑے احباب اللہ کریم نے عمرہ یا حج دی سعادت عطا فرمائی ہے، وہ دیکھے اس نے خمسہ مساجد اتھے خندق کھٹی گئی مدینہ شریف دے باہروں۔ صحابہ کرام دی زبان تے کرے الفاظ نحن الذین بایعوا محمد علی الجہاد ما بقینا ابدا۔ میں اپنی دل دی کیفیت کی میں دساں، میرے کو الفاظ ہی کو نہیں۔ مستقل جڑے احباب بیانات سنتے رہتے ہیں انہوں کو پتہ ہے، پہلا جڑا حملہ تھی آئی افغانستان دے اتے، پہلی رات، میں اس رات کوئٹے تو اگوں چمن وچ بیان بیٹھا کرے نا، تقریباً 144 کلومیٹر دا سفر ہے اگوں، آخری شہر سارے ملک دا۔ میں 10:15 بجے بیان ختم کیتا، خبراں سنیاں 10:30 بجے پتہ لگا بھئی ہنے حملہ ہویا ہے۔ میرے کو الفاظ او کونی جو میں انہاں لوگاں دا دکھ تواڈے سامنے بیان کر سکاں، انہاں لوگاں دی تہذیب، تمدن، رہن سہن، آمد و رفت، رشتہ داریاں، قوم قبیلے، 2 میلاں دے فاصلے تے سرحدے۔ سویرے اساں کوئٹے پہنچے، شہری جلسے ساڈے بڑے ہنگامے اتھاں، ہر پاسے بھائی بھا، بڑے عجیب حالات تھا۔ ایک جملہ دھیان نال سنا ہے، حکومت دا چلا ونجا اے مومن دی شکست نہیں ہوندی۔ دھیان نال جملہ سنا ہے احباب سارے۔ میں ہن بھی پچھلے دیوانہ چمن وچ اے گل سنا کے آیا تے پورے ملک وچ میں درد دل بھی اتھے ہی میں سنائیے جتھوں دے 10,000 مجاہدین چلاس دے افغانستان گئے ہن۔ صوفی محمد صاحب نال ہزاراں دا مجمع اے گل میں اتھا سنائی، بڑے ولولے تے جذبے نال انہاں پٹھانا اے گل سنی۔ ساڈے جماعت دے امیر صاحب او بھی تشریف فرما ہن نالن، باقی احباب بھی۔ میں اپنے بیان وچ اے گل عرض کیتی، حکومت دا چلا ونجنا مومن دی شکست نہیں ہوندی۔ کچھ اور کیتا میں کیا آکھنا چاہنا، اقتدار دا چلا ونجنا مومن دی شکست نہیں ہوندی، کرسی دا چلا ونجنا مومن دی شکست نہیں ہوندی۔ مومن دی اون ٹائم شکست ہوندی ہے جڑے ویلے ایمان ضائع کر باوے تے اتھا حال کے بنے، ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں، ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں، دبی ہے آگ جگر کی مگر بجھی تو نہیں، جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی، ظلم دی تلوار نال جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی، کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں۔ آج بھی مجاہدین ڈٹے کھڑے ہیں،
اللہ اللہ نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. خندق بھی کھٹے دے بین تے زبان دے اتے الفاظ اسا رحمت عالم دے دست مبارک دے بیعت کر چھوڑیے جتنے تو نہیں ساری جان باقی اسا جہاد والا کم نہیں چھوڑنا. آپ صلی اللہ علیہ وسلم نے لفظ سنے تے بڑی خوشی نال فرمایا بار بار اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر الانصار والمہاجر. اے میرے اللہ اصل آرام آخرت آرام ہے، اصل سکون آخرت سکون ہے. اے میرے پروردگار مہاجرین دی بھی بخشش فرما، انصاریاں دی بھی بخشش فرما. تا پتہ لگے جو ایک صحابیہ ہے عرض کریں دے حبیب خدا صلی اللہ علیہ وسلم فاقے دی وجہ تو پیٹ تے پتھر بدی کھلوتا. آپ نے فرمایا یارا پریشان تے مجھا نہ ہو، اگر تیرے پیٹ تے ہک پتھرے فاقے دی وجہ تو میں آمنہ دلال فاقے دی وجہ تو پیٹ تے دو پتھر بدی کھلا. یہ دیکھ چونکہ پتھر دے اندر برودہ تو دیئے ٹھنڈا کو دیئے پیڑ تے پتھر بدھا منیے میدے نو ٹھنڈک پہنچ دی آدیے بھوک زیادہ نہیں لگ دی. تے نمبر 2 میدا نال جر ویلے مل کے راوے تاوی بھوک زیادہ نہیں لگ دی. اے پتھر بنن دے اندر 2 قسم دے راز ہن تاکہ میدا نال مل کے راوے ٹھنڈک بھی پہنچ دی راوے. فرمایا 2 پتھر بدی کھلوتا حضرت جابر رضی اللہ تعالیٰ نو سن دے کھلوتے آپ دے اتے فاقن 2 پتھر پیڑ دے بدھے ہوئے نا دوڑ کے گئے گھر والی نو فرماون لگے کوئی کھاون پیون دی شیاں لکا کے رکھیاں ہونی کہ نہیں. آکھن لگی جی جی ایک چھوٹا جتنا بکری دا بچہ ہے اتنے سارے جو پے ہوئے. فرماون لگے چکی تے جو پیس. آپ بکری دے بچے نو سبا کی تائی نے گوشت بنائے فٹو فٹ. فرماون لگے جلدی کر سالن بنا میں آپ صلی اللہ علیہ وسلم نو سڈن میں دا پیاں. آپ دے وجود تے فاقے ہوئے ساڈے گھر وچ کھاون پیون دیاں چیزاں دا کیڑا فائدہ. جڑے ویلے ٹرے گھر والی آکھن لگی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ وے دیتا پیو ایک درخواست میری بھی سنی ونجو. جی کے گل ہے اکھے اللہ دے حبیب نو صلی اللہ علیہ وسلم وکھرا کر کے ہولے ہولے دس چھڑے کہ ساڈے گھر وچ 5-6 بندہ دی گنجائش ہے. تساں تشریف گھنو 5-6 بندے ہی تواڈے نال لگے ہون خیر ہے. اس تو زیادہ ساڈے گھر دے اندر گنجائش نہیں مہماناں دی. اے ضرور دسنا ہے. جی ٹھیک ہے دس چھڑے ساں. پہنچے آپ صلی اللہ علیہ وسلم نو عرض کریں ٹھیک میں وکھری گل کرنی ہے. اپنا ٹھیک ہے جی الگ ہو گئے جی کرو. کی گل ہے کہ جی تھوڑا فاقہ میرے کو برداشت نہیں ہویا تو سان تشریف گرنا ہو میں گھر بھی تھوڑی دعوت دا انتظام کر کے آیا پر زیادہ تو زیادہ 5-6 بندے نہ لوین. آپ نے فرمایا اللہ راضی ہوئی جابر ہے کیڑی شے کھاون دی. کہ جی اتنے سارے جاؤں بکری دا چھوٹا جتنا بچہ ہے. اچھا ٹھیک ہے تو ون اساں دے پے. حضرت جابر ٹرن حدیث باغ وچ آئے آپ نے اعلان فرمایا اے خندق کھٹن والے میرے سارے صحابہ چلو حضرت جابر دے گھر تہاڈی دعوت. حضرت جابر بیان کریں اعلان سنن دو بعد اتنا میں کو حیا آیا دل چاہدا ہی زمین پھٹ ونجیا میں جیدا جیدا زمین یہ لہ ونجا. گھر وچ 5-6 بندہ دی گنجائش ہے. آپ سارے صحابہ نو دعوت دتیاں مینوں ہوندا بھی میں بندے 5 مہماناں دے انتظام کیتا ہوئے تے آ ونجن 20 30 40 50 پریشان تا بندہ لازمی تھیندا ہے. حضرت جابر فرمائیں میں اوے پریشانی دے عالم دے اندر جلدی جلدی ٹراں گھر والی میں کو ڈٹھے خیر ہو. رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ. آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں.